ویاہ وی کرا لیا؟ آہو، کرا لیا وا۔ توں تے کہندا سی میں ایس قابل ای نہیں ہے۔ توں ویاہ کرا لیا؟ میں کرا لیا، اوتھے پرے ہو کے بہہ، ایتھے بہہ۔ اج بالکل غیراں والا سلوک کر رہیا۔ او یار، اوتھے بہہ، تینوں کیہا، انساناں وانگوں بہہ۔ تینوں اینیاں تیریاں موجاں لگ جاندیاں سی، تینوں یاد ای آ تینوں۔ اینا کجھ تینوں میں لے کے دیندا ہوندا سی، اج توں بھل گیا سارا کجھ۔ مینوں نہیں یاد کجھ وی۔ یاد کرنا چاہیدا، پاگل بیوقوف جیہا بھل گیا۔ تینوں یاد نہیں آپاں جدوں نکے نکے دوویں جنے بینٹے کھیلدے ہوندے سیگے؟ آہو، تے کی سی؟ بینٹے کھیڈی تے۔ ایڈی دوروں میں گولی گھما کے گولی پل پائی آ، تے توں کیہا سی، "اوئے میں مر گیا۔" نہیں، پل پاؤن نال میں کیہڑی گلوں کہنا، "اوئے میں مر گیا"؟ تے توں ای کہن ڈیا سی، ہور میں کہنا سی؟ میں تے کہندا سی، "اوہ گیا، اوہ گیا۔" کھوتی اینی ڈھنگل سیگی۔ او جا کتے کھوتی دیا بچیا۔ ایدھروں وی بینٹا کھچ لیندی سی۔ تیری مہربانی اے، خدا دا ناں، میری بیوی نوں پتا لگا توں مینوں کیوں گھروں کڈھاؤنا؟ بیوی، توں شادی کرا لئی توں؟ شادی ہو گئی تیرے بھرا دی۔ اچھا جی۔ آہو۔ بڑی گل آ، اسیں اجے وی اوداں ای پھرن ڈئے آں۔ ہیں؟ تے توں شادی کرا لئی تے سانوں دسیا وی نہیں گا یار، توں کم سے کم سانوں بلاؤندا تاں سہی۔ تے چلو اسیں نہیں آؤندے نہ سہی، توں تے بلاؤندا۔ جدوں دا میں تینوں نہیں نا بلاؤندا، آہو۔ ایسے وجہ توں میری شادی ہوئی اے۔ میں تینوں بلاؤندا، میں اج وی اوہناں کماں چ ای ہونا سی۔ یار، کتھے شادی کرائی آ توں؟ میری وی کتے شادی کرا دے، میری تے جوانی مینوں بہت تنگ کرن ڈئی آ۔ تینوں پتا میرا کاروبار ای شادیاں کراؤن دا وا۔ اچھا جی۔ ویاہ تے تیرا میں دستی کرا سکدا واں۔ دستی توں جان چھڈاؤن دی خاطر تے ویاہ کراؤنا۔ تے دستی دا مطلب جلدی کرا سکدا۔ میں جلدی کہنا، جلدی نہیں کرنا، سوچ سمجھ کے ساری زندگی میں گزارنی کہ توں گزارنی؟ اسیں سوچ سمجھ کے فیصلے کرنے آ سارے۔ اوئے پاگلا، فیصلے سوچ سمجھ کے کرنے چاہیدے۔ آہو۔ پر کیہدی دھی میں تیرے گھر لیا کے اوہدا اجاڑ پوا دیواں؟ نہ توں پڑھیا، نہ تیرا کاروبار آ، نہ تیرے کول کھان نوں روٹی آ، تاں توں لوکاں دے بوہیاں تے آؤندے آ۔ اوئے ہوئے، وی ویاہ کراؤن دے وچ تاں پڑھیا لکھیا ہونا کیہڑا ضروری آ؟ وی ہر شے دا نشانہ بنیا، صرف فٹنگ ای ہونی اے۔ اوئے، او تیرا دماغ ٹھیک آ؟ آہو، وی ایہہ تاں پڑھیا لکھیا وا تاں پہلے کنٹری کوڈ کھولنا پینا۔ وی ایڈا مشکل ویاہ ہوندا؟ سوکھا ویاہ وا ایہہ، جنا سوکھا ویاہ ہور کوئی وی نہیں ہے۔ کوئی وی مٹیریل لیاؤنا نہیں پیندا، سارا وچ ای ہوندا۔ او پاگلا، جیہڑے ماں پیو اپنی اولاد نوں کہندے آ نا، ویاہ کر لواں گے، پہلے پیراں تے کھلووو، اوہدا مطلب کاروبار ہوندا۔ تے پیراں تے ای آ، تے تاں پورا کھلوتا میں پیراں تے آ مکمل، سارا کجھ پیراں تے ای اے۔ تے پیراں تے آپاں، تینوں پتا وی گل تینوں جیہڑی کر دتی، اسیں پورے آں اوتھے۔ میرا وی کتے ویاہ کرا دے ایمان نال، میں بڑا تنگ ہویا پیا۔ میں سویرے جدوں اٹھدا نا، اتے مینوں اٹ رکھنی پیندی آ۔ تیرا ویاہ کرا دیاں گے، ساڈی نا کتی نے ہجے بچے نہیں دتے۔ اوہدا ہن علاج کراؤ، اسیں کدوں تک ایداں پھری جاواں گے؟ پہلے تے تہاڈی کتی بچے دے دیندی ہوندی سی، ہن تہاڈی کتی رک گئی آ۔ کوئی گل آ، کوئی ٹیپ لگی آ کتے۔ تیری مہربانی۔ کتی دے بچے تے رکدے ای نہیں گے۔ کتے کھوتی دیا بچیا، توں کی بکواس کرن ڈیا؟ میں تینوں سمجھاؤن ڈیا واں پاگلا، میرا وی ویاہ کرا، میرا شادی کراؤن نوں اینا دل کردا وا۔ اوہ کیہڑی گلوں دل کردا؟ بڑی اوکھی اے، بڑا اوکھا۔ تینوں تے پتا ای اے، توں تاں سمجھدا ساریاں گلاں۔ ہاں، توں تاں آ گیا شہر دے وچ، اوتھے محلے دے وچ لوک بکریاں وی اندر بنھن لگ گئے۔ او یار، توں جا یار، تیری مہربانی، جا توں پاگلا، ایتھے مینوں وی مروائیں گا۔ تینوں پتا میری بیوی کڈی سخت آ؟ تیری؟ ہاں۔ اچھا جی، کنی کو سخت آ؟ اوہ سخت آ یار۔ تیرے واری سخت ای ہونا سی، کیونکہ نرم کرن والی سامان تاں تیرے کول ہے ای نہیں۔ تے توں اوہنوں سختاں نوں سمجھا پاگلا۔ اینیاں گلاں توں بعد وی میں تینوں کہواں کہ توں بہہ۔ او بہہ۔ دفع ہو اتھوں۔ او میرا یار دا گھر آ، میں جداں مرضی بہواں اٹھاں، توں پاگل ہو گیا وا۔ میرا توں کوئی یار نہیں۔ توں میرے لئی مر گیا، میں تیرے لئی مر گیا۔ اچھا جی، اینے ختم۔ اودوں تاں بالکل ای اینج، صرف نکاح نہیں سی ہویا، باقی سارے سمبندھ ساڈے اکو ای سی۔ او تیری مہربانی اوئے۔ میں نہیں کتے جانا، جا میرے واسطے چاہ پانی دا بندوبست کر۔ اٹھ اتھوں یار۔ کی کھپ پائی ہوئی اے؟ ایہہ میرا دوست اے، دوست۔ پینڈو۔ ہاں جی۔ پینڈوآں توں مینوں سخت نفرت اے، کڈھ ایہنوں باہر۔ نہیں، نہیں۔ ایہہ دوست۔ بڑا بھرمواں کم اے، بڑا۔ کی ہویا؟ تیرا بھلا پے جائے، ایہنے سویٹر پایا تھلوں دی۔ نہیں، نہیں، ایہہ میرا دوست اے جی، ایہہ پنڈوں آیا نا۔ کیہڑا بدتمیز دوست تیرے ورگا، دس۔ میرے ول نوں آ گئے، میرے ول نوں آ گئے، میرے ول نوں آ گئے۔ مینوں غصہ آ رہیا۔ ایہہ بیگم، ایہہ ہیگا۔ بڑا رچا بنیا پیا۔ اوئے تینوں۔ اوئے، اوئے، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ اوئے۔ اوئے، سارا کجھ اصل آ۔ مینوں اینج لگدا میں پرچھاویں جیہے دیکھن ڈیا۔ اوئے پاگل ہو گیا وا۔ ایہہ میرا دوست اے جی، پنڈوں آیا۔ اوئے، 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 مر گیا، اوئے، اوئے، مر گیا۔ اوئے، اوئے، ایتھوں ہور وڈے ہون ڈئے آ۔ ایہہ بیگم، میں پنڈوں آیا۔ کی بدتمیزی اے؟ ایہہ پاگل جیہا ہیگا وا، ایداں دا ای اے۔ اوئے ہوئے۔ کی اے تینوں مسئلہ؟ پاگل تے میں ہن ہویا، پاگل میں پہلے صحیح سی اوئے۔ او تیری مہربانی یار، کی کرن ڈیا توں؟ میرا دوست آ۔ تیری بیگم آ۔ دوست آ میرا جگری۔ کہندا کجھ نہیں، اوہ کیویں رجی پئی آ۔ توں وی نکل باہر تے ایہنوں وی لے کے جا۔ چل جا توں، 10 منٹ نکل باہر جا۔ جا دفع یار۔ میں کیہڑی گلوں نکلاں؟ اگلی مونہوں کہن ڈئی توں نکل جا باہر۔ تسیں دونوں ای دفع ہو جاؤ۔ ہاں، دونوں جا، اپنے نال کسے ہور نوں وی لے کے جا، جا بھج جا۔ جا بھج جا، ایہہ تاں نظر نہ آیا سانوں۔ آہو۔ اوئے، اوئے، اوئے۔ او تیرا سہاگ رات نوں کنی کو واری دل گھبرایا سی؟ کیوں، دل کیوں گھبراؤنا سی؟ اوئے، اوئے، اوئے۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ آ کی بدتمیز پینڈو۔ چل، باہر نکل۔ اوئے، اوئے، باہر کڈھن ڈئے۔ نکل۔ اوئے، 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 اوئے۔ میں تہانوں دسدا، ایہہ نا پنڈوں آیا وا، ایہناں نے پنڈاں چ کھوتیاں ویکھیاں، عورت پہلی واری ویکھی آ، تاں کر کے ایہنوں ہول پین ڈئے آ۔ دل دا ماڑا نہیں ہیگا۔ ہاں۔ دل دا بہت اچھا وا۔ ہاں، تینوں تاں پتہ ہی آ۔ تینوں کنا دل آ، تینوں جدوں تیرا دل گھبراؤندا سی، میں بوتل پلاؤندا سی تینوں۔ دوست آ میرا بچپن دا۔ ایڈے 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 ہوندے سی اسیں، ایڈے ایڈے۔ ایڈے ایڈے۔ ہاں جی۔ آ فرق۔ تھوڑا تینوں وڈیا کر لے، ایڈے کتی دے بچے ہوندے آ۔ اوئے، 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 میں صدقے جاواں۔ اوئے، اوئے، اوئے۔ کی مطلب کی اس گل دا؟ بڑا بھرمواں کم آ، بڑا بھرمواں۔ رچواں کم آ، رچواں۔ کیا کر؟ گندواں، گندواں۔ اوئے! ہاں، رک بھریا جاوے۔ اوئے، اوئے۔ او توں ویاہ کسے کم دی جگہ تے کراؤنا سی۔ میری بیوی آ، تیری بھرجائی آ، حیا کر۔ اوئے ہوئے ہوئے۔ بھرجائی آ تیری، سلام کر اگے ہو کے۔ اوئے۔ تیری بھرجائی آ۔ اچھا، بھرجائی آ۔ اج جنہاں کی بدتمیزی اے؟ کوئی وی نہیں، کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے، مینوں ماڑا جیہا فرق رکھ اوئے۔ او میرے اتے چڑھ جان، میرے اتے چڑھ جان، میرے اتے چڑھ جان۔ ہٹدا نہیں۔ تہانوں نہیں پتہ اے۔ پرے ہو۔ نہ، پرے ہو، پرے ہو ہن۔ اوئے، اوئے، آن دے، آن دے، آن دے، آن دے۔ اوئے، توں مینوں جاندا نہیں اے۔ میں تہانوں میں دس دینا، میں دس دیاں میں۔ تہانوں میں جاندا، سامنے تے تہاڈی CV پئی آ۔ تہانوں تاں ہر بندہ جاندا ہونا جی۔ میں تینوں کہیا نہیں، اوہ تینوں جاندا۔ میں، اوئے! ہاں۔ پاگل، ایہہ دوست آ میرا، ہاں جی۔ بچپن دے وچ اسیں اکٹھے کھیڈدے رہے آں۔ اکٹھے کھیڈدے رہے۔ میں کھیڈدا ہوندا سی، ایہہ تے بس گیڑے کڈھی جاندا۔ ایہنوں میں سمجھاواں گا، ایداں نہیں کرے گا، ایہنوں میں سمجھا، ہن نہیں ایداں کرنا، اچھا؟ او میری بیوی آ، اچھا؟ ہاں، بس جی، بس۔ نہیں، کدی نہیں کرنا۔ نہیں، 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 نہیں۔ کدی نہیں کرنا میں۔ گھراں چ عزت نال رہی دا، اچھا؟ ایہہ گھر عزت والا نہیں ہے۔ میرا قصور نہیں، میرا قصور نہیں، میرا قصور آ۔ تیرا مشہور نہیں، تیرا مشہور نہیں، تیرا مشہور آ۔ چل۔ میرا کپور آ۔ میرا ادھا لینا کہ پورا؟ پراں ہو جا سورا۔ او میں ماری جاواں۔ اوئے! کچھ نہیں ہویا، کچھ نہیں ہویا، کچھ نہیں ہویا۔ تینوں پتہ اوہ کیہڑی چیز آ؟ نہیں، نہیں، کچھ وی نہیں۔ اوہ ونڈی دی چیز آ پتر۔ جیہڑا مرضی لے جاوے۔ کیہڑا؟ اوئے، توں میرے نال بدتمیزی کر رہیا۔ آن دے، آن دے، سجے کڈھ کے آن دے، آن دے، آن دے۔ پتہ جیہڑا تسیں آن دے باہر۔ توں مینوں روک کیوں لینا ایں؟ میں ایہنوں چنڈ مارنی اے، چل باہر۔ تینوں پتہ اے۔ مینوں مار لے اگلی واری، اوہدا دل کردا۔ اوئے پاگلا، ایڈا غصہ نہ وکھا، ایڈا غصہ وکھائیں گا، اوہدے کول فیر نہ نہیں ہونی۔ چولا، نہیں، اپنا۔ کی؟ میں اوہنوں کہنا۔ پرے ہو جا، پرے ہو جا، ہن بس توں، تیری چھٹی آ، ہن پرے ہو جا توں۔ یار، کی تینوں مسئلہ وا؟ نہیں، ویسے۔ میری بھرجائی آ، بھرجائی ماواں بجا ہوندی آ۔ ایہنوں پریشانی کی اے؟ ایہناں نے کیہڑی گل دا دل تے پتھر رکھیا ایہنے؟ کی گل کی اے؟ تیری ایہہ بھرجائی آ، جے توں میرا دوست آ تے بھرجائی ماواں بجا ہوندی آ۔ اوئے بس۔ بس اوئے آ۔ بھرجائی نوں ماں کہی دا وا۔ ماں۔ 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 ایہہ کیہناں دے ویاہ کرا لیا توں اوئے؟ کی ہویا؟ ایہناں دے میرے واسطے وی کوئی رشتہ لبھ ایہناں کول۔ کیوں؟ ہاں، مینوں پسند آ ایہہ۔ ایہہ بھرجائی اے۔ بھرجائی اے۔ ہاں۔ نہائیے؟ نہ۔ نہیں، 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 کوئی گل نہیں۔ پاگلا، ایہناں چ رشتہ لبھدا وا تے کاروبار کی؟ توں کاروبار کی دساں؟ کاروبار میرا دس دے کہ دودھ دہی دا کم آ۔ ڈبل ہو جاؤگا کم، ڈبل ہو جاؤگا۔ توں ایداں کر، اندر چل تے اوئے، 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 اوئے۔ اندر نہیں توں جانا، توں باہر جا۔ نہیں، نہیں۔ دو کو دن رہن دے اوہنوں، دو کو دن رہن دے اوہنوں، علیحدہ کمرہ دیواں گے نا اسیں۔ دو کو دن۔ میرے سامنے نہ آئیں۔ اچھا جی۔ شکل نہیں وکھاؤنی مینوں۔ سامنے تے تہاڈے آؤنا ہی پینا جی۔ نہیں ہونا۔ اوئے ہوئے ہوئے، بڑا رچواں کم آ۔ اوئے، اوہ کچہری لگی آ۔ اوتھے میں نہیں جانا ویرے، بھجن والی کچہری آ۔ میں ایتھے جو کراں گا، ایتھے کراں گا۔ میں ایہناں دے سامنے کراں گا، ہجے تک ایہناں نے گانا نہیں دیکھیا، ایہناں نوں اپنا غصہ آ۔ اوئے! مرضی ہو جائے، اج نہیں نا۔ اج مینوں کوئی ایہناں دے ذہن چ کہ پتہ نہیں گانے بند ہو گئے، نہیں اوئے۔ اج جو کچھ ہوئے گا، ایتھے ہی ہوئے گا۔ ایہناں نوں وی پتہ لگنا چاہیدا۔ سارے بعد چ مٹھ خالی ہوندی آ۔ پتہ کی گل آ، اگلے نے مہنگیاں ٹکٹاں خرچیاں، اوہناں نوں کچھ دکھاؤنا وا ویریا۔ ایہناں نوں دکھاؤنا تے ایہناں نے کل نوں آؤنا وا۔ ایہناں نوں کچھ لالا، شادی تیری ہو گئی آ۔ ہاں۔ ہن تیری بڈھی تینوں اللہ نصیب کرے، ایہدی کوئی چھوٹی بھین۔ سالی تیری چھوٹی۔ ہاں، ہاں۔ بلی حامی بھر دے، میں تیار آں۔ نہیں، بس نیں جان، بیٹھے نا، کیا کر؟ ایہدی جیہڑی چھوٹی بھین آ، ایہدی یا تے چھوٹی بھین آ نا جیہڑی، ہاں۔ بہتی چھوٹی ہونی چاہیدی، جیہنوں عقل نہ ہووے۔ اوہنے مننا ویرے، کسے نے وی نہیں مننا۔ چل، مجھے بٹھائیں تو سہی۔ میں کہیا بعد دے وچ بہہ جاں گے آ کے۔ نہیں، بیٹھے نا۔ او مکھے، توں آٹا صاف کر۔ لگا۔ چلیں۔ کداں دے؟ پہلے تسیں واری لاؤ۔ جانی، کون آ گیا؟ میں کیوں ڈسٹرب کر رہی ہوں؟ یار، ایہنوں نا کول کول رکھ، ہاں جی۔ تاکہ جاوے جتھوں آئی آ۔ جان۔ ایہنوں پرے رکھ دیو۔ آ شگناں والی، ایہنوں اتے لے، بلکہ ایہدے نال پونجھیں۔ ایہدے نال پونجھنی نہیں پتر، واپس کرنی آ۔ اوہناں نوں کہہ کے لے کے آئے، تہانوں ایداں واپس کراں گے۔ شیرو، کچھ شرم ہوندی اے۔ چلو، سلامیاں پاؤ۔ بھیناں بھراواں دے نال بہہ کے بندہ اچھی گل، جنی دیر تسیں نہیں کرو گے، اس طرح لوکاں نے کہنا پتہ نہیں ایہدا صحیح فیملی نال تعلق نہیں۔ اسیں نا توں میرا کوئی بچپن دا بہت سچا دوست ایں؟ شادی بنا لئی میں۔ چنگا کیتا توں شادی کر لئی اے۔ سردی دے موسم میں اک ہتھ ٹوکا ہتھ وچ ہونا چاہیدا۔ بڑی اچھی گل آ۔ ایہہ شادی ایہدا شادی کیا؟ گھونگھٹ، گھونگھٹ۔ گھونگھٹ۔ سلامی دو اس کو، سلامی دو۔ ڈھکیا رہ وے، ڈھکیا رہ۔ گل خان۔ ایہدے نال تاں ویسے ای دھواں کڈھی جاندا تسیں۔ ایویں اپنی لے کے تسیں کلے تے بنھ لئی، کیہڑی لوڑ سی تہانوں؟ نہیں، نہیں، یہ ٹھیک ہے، چلے۔ اچھا، گل خان، مجھے ایک بات تو بتاؤ۔ ہاں۔ آج سہاگ رات ہے ہماری، آج تم مجھے کیا ڈالو گے؟ میں تجھے راکٹ لانچر ڈالے گا۔ خراب۔ ادھر دری بچھا، وہ لیٹو۔ جان، میں بیٹھ جاؤں، میں تھک گئی ہوں نا۔ بیٹھو، بیٹھو۔ بیٹھو، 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 بیٹھو۔ لالا تیرا۔ کیا ہوا؟ یہ تو میرا کیس ہے۔ تمہارا جو کیس ہے وہ اندر ہے، اس کے نیچے بچھا ہوا کھیس ہے اور اس کے اندر سے نکل رہی لیس ہے۔ جاؤ نا لالا۔ کوئی بات نہیں۔ اچھا، شادی بنائے؟ شادی لالا میری اس کے ساتھ ہوئی، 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 ہوئی۔ یہ تیرا بھرجائی ہے لالا۔ اس کے ساتھ میرا شادی ہو۔ اوئے، اوئے، اوئے۔ سالیا، جدھروں اوہنے شروع ہونا، تیرا کیہڑا نقصان ہونا کوئی؟ نہیں، تیرے منہ چ لالا جا کے لمک نہیں گیا؟ یا، یا، یا۔ یہ میرے، میں نے اس کے ساتھ، بیٹھو ادھر۔ بیٹھو، بیٹھو۔ لالا سلامی ڈالو۔ اوہ سلامی ڈالے گا، مبارک ہو یار۔ یہ ادھر بیٹھو۔ آج تیرا شادی کا دن ہے، بڑا مزہ آنا ہے آج۔ کس کو؟ وہ یار، دوستوں کو اور کیا؟ اوئے، دوستوں کو کیوں مزہ آنا؟ لو جی، 5000 سلامی۔ وہ تھوڑا ہے۔ ہے تھوڑا ہے؟ ہاں۔ 150 ہور دے دیو۔ جو منڈی کوارٹر ریٹ چل رہے، وہ رکھو نا۔ میں نے 10 لاکھ روپیہ لینا ہے۔ کتنا؟ 10 لاکھ۔ تے زندگی موت اللہ دے ہتھ۔ 10 لاکھ لے گا؟ 10 لاکھ جی۔ ہم 10 لاکھ دے گا، لیکن پورا قبیلہ اکٹھا ہوگا۔ میں تو مر جاؤں گی۔ تو پھر 10 لاکھ تو کم ہے۔ یہ لو 10,000 روپے سلامی دیا۔ جی، ٹھیک ہے۔ یہ لو 10,000، جب اس سے طلاق ہو تو مجھ سے رابطہ کر لینا۔ لیلا، لیلا، تینوں کرنا ای پینا وا۔ ایہدی بٹ خالی آؤندی آ۔ ابھی تو میرا شادی ایہدے کولوں پیسے ودھ حساب دے لینے آ۔ اچھا۔ ایہناں نوں سدھے راہ دا پتہ ہوندے باوجود خجل ہوئی جاندے۔ یار، تو کیسے بات کرتا ہے؟ چلو، جشن مشن مناؤ نا۔ کون سا؟ ڈالو نا ادھر، جو بھی ڈالنا ڈولنا اس کو رسم کا۔ لالا، تو آیا یار، اپنے ہاتھ سے ڈلوا یار۔ نہیں، نہیں، نہیں۔ اور سب کے منہ میں یار مٹھائی ڈالو یار، لالا کیا کرتا ہے یار؟ نہیں، تو صحیح بول رہا ہے، صحیح۔ خان صاحب۔ لالا ڈلوائی خان۔ جب وقت بنے گا، میں خدا سے ڈالے گا، کوئی بات نہیں۔ خان صاحب، مجھے آپ کی ٹوپی بہت پسند ہے۔ ہائے، دیکھ، اس نوں پٹھان دا ٹوپی پسند آ گیا ہے۔ او والاں والی آ، اوہدی چوڑی کھلن لگیاں کنا ٹائم لگ جانا۔ ساڈی آہ ٹوپی ٹوپی آ، پچھے کچھ نہیں او۔ آ دیکھ، فلیکسیبل آ، جدھر مرضی لے جا، لے۔ ادھر پا، بھاویں ادھر پا، ایں پا لے۔ جان، یہ تو کولا ہے۔ یہ کولا ہے یا اس کے ساتھ ہل جاتا چولہا ہے؟ اور یہ تو ایک دن کام آتا ہے، مجھے نا بلیک ٹوپی پسند ہے۔ اوئے، اوئے، توں ہتھ نہ بولیو۔ ایہہ ہن میرا نصیب آ۔ چلو، تتر بتر۔ ایہہ بلیک ٹوپی ہوندی اوہدی آ جیہڑا لغرض بندہ ہووے۔ اچھا، وہ کیسے؟ جیہڑا بندہ سمجھدار ہووے تے صابن سوبن لاؤندا رہندا۔ بالکل نہیں ہتھ لاؤندے جیویں کسے دا۔ نہیں یار، چھوڑ نا۔ شادی کا موقع، شادی کا دن ہے، تم نے پڑھا۔ توں تھلے آ جا، کمانڈو مسلی، تھلے آ جا۔ ایہہ نہیں تھلے آیا۔ ایہہ تاں شادی دا موسم بنیا تے ایہدے نال کوئی نہیں آیا۔ ایہدے نال کوئی وی نہیں آیا، ایہدے نال اس کا بہن آیا تھا تیرا۔ یار، بہن تو ہمیشہ آتا ہے دلہن کے ساتھ، اس کو چاہیے تھا اپنا بھائی لے کے آتی۔ او یار۔ اتنا شغل لگنا تھا۔ چلو کوئی گل نہیں، تسی اوہدا پاسا دوا لیو۔ صبح ولیمے کا۔ میری بات سنو، میرے ساتھ میری بہن بھی آیا ہے۔ کدھر ہے؟ کدھر ہے؟ ہاں، چھوٹی بہن؟ ہاں جی۔ اوہ وی تیرے نال ہن حامی بھر لئی ہے۔ پتہ کی آ؟ بھرجائیاں نوں دسنا ہی ہوندا۔ نہیں ویرے، جداں توں دسدا، ایداں کدے وی نہیں دسنا۔ توں ایتھے تاں شروع ہویا، توں اصل نال وی شروع ہو جا۔ بیوقوف آدمی، بلاؤن دے اوہناں نوں، پہلے آؤن دے۔ کدھر آئی ایں؟ جان، میں تیرے پچھے آئی آں۔ تیرے پچھے کیوں؟ تینوں میں کہیا سی نا میں باہر چلاں، نہ آئیں۔ تے میں تینوں باہر نہیں جان دینا رہیا۔ کیوں نہیں جان دینا؟ توں اوتھے میمہ پھسا لئے گا۔ کیوں؟ اوہ میری بہادری اے، توں ہی ایتھے پھسا لے کوئی۔ میں وی بابے پھساواں گی۔ ہاں بابے، چل ٹھیک اے، بابے ٹھیک نیں۔ بابے نہ پھسائیں۔ نہ اوہناں نقصان کرنا، نہ میں شک کرنا۔ مر جانے، کجھ وی نہیں کہندے۔ نہیں، بابے نہ پھسائیں، نہیں۔ اکو ہی گل کردے نیں۔ کی؟ نی اڑیے، اس کم چ کجھ بچدا وی اے کہ نہیں؟ تے تسی وی اگوں سچ بولیا کرو نا کہ بابا جی تہاڈے کول آئی اے، سارا کجھ بچ گیا۔ بابا جی نے۔ وے توں کون اے؟ توں کیوں لے کے چلا اینوں؟ مر جانیا گھینٹیا۔ میں لے کے نہیں چلا، میرے توں پہلے ایہدے ذہن دے وچ سیگا۔ ایہہ اسیں دوویں چلے آں، اچھا۔ لیکن مینوں لگدا کہ تسی سانوں جان نہیں دینا۔ نہیں، میں تہاڈی خاطر چھوٹے چھوٹے کپڑے پا لاں گی۔ چھوٹے چھوٹے؟ کنے کو چھوٹے پاؤ گے؟ نہیں۔ کی؟ بالکل نہیں پانے۔ ایہہ چلے ای اوتھے بس۔ کتھے؟ اسیں چلے، اسیں چلے، اسیں چلے۔ نہ جاؤ۔ نہ جا یار، نہ جا۔ نہیں، جن پہلے آ گیا۔ ایہہ باہر لے کے جاندا جن تے۔ ایہہ باہرلا جے۔ ایہہ فیصل آباد چ اینا حسن، مینوں نہیں پتہ سی فیصل آباد چ اینا حسن وی ہوندا اے۔ آہ کنجر نہیں نا مندے۔ ایہناں دے دماغ دا فتور نہیں مردا۔ جیہنے جمیا اوہ وی نہیں منن ڈئے۔ تہاڈی تاں زندگی چ رولا بنیا پیا وا۔ ایہناں نوں تسی جاندے نہیں، ایجنٹ نیں گریجا صاحب۔ آؤ، ایہہ گریجا صاحب نیں، ایہناں نوں باہر لے کے جانا۔ وعلیکم السلام۔ جی، میں مسلمان ہاں۔ مجھے معلوم ہے۔ ہیلو، گریجا صاحب۔ لے لو پاسپورٹ فیر اپنے۔ اوئے گریجے۔ ڈی جے لگ گئے۔ ڈی جے لگ گئے، میرے کول آ پاسپورٹ، آہ دیکھو۔ اٹھ کے پہلے جپھی پا۔ کدھر؟ بلے او تیرے بلے، ایڈا راہ لیلا تماشبین۔ ارے لیا، پیسے دینے نیں۔ اے لو پیسے۔ دیو جپھی۔ پیسے تہاڈے اکاؤنٹ چ کرا تے۔ Thank you. ایہہ تاں ہی آہ پاسپورٹ تہاڈا۔ ایہہ مسئلہ ایہہ بنیا تھوڑا جیہا کہ 1 مہینے دا ویزا، ایہہ کی چکر؟ میں تہانوں ایہی دسنا سی، میرے کول مسٹیک ہو گئی۔ ہاں جی۔ 1 مہینے دا تہاڈا۔ تے اسیں 1 مہینے بعد کی کراں گے؟ 1 مہینے دا۔ پتہ۔ مہینہ لنگھ گیا تے ٹائم نہیں لگدا۔ جان، مہینہ رہ آیا، مینوں وی موقع مل جائے گا۔ 1 مہینے دا ویزا لواؤن ڈئے آں، ساڈی تاں ہجے تھکاوٹ نہیں لہنی، اسیں ایدھر نوں ٹر پینا۔ اوئے ایویں سوڑے نہ پوو، اوہدا علاج میں سوچ لیا۔ کی سوچیا؟ تسی انج اوتھے اتر کے، ہاں جی، ہاں جی۔ ایئرپورٹ توں اتردے ہی تسی سدھے نکل جانا واش روم۔ اچھا۔ اچھا، اوتھے تیرا دسیے۔ نہیں، اوتھے کی لین جانا سی؟ پاسپورٹ پاڑ کے اوتھے فلش اپ کر دینے آ۔ ٹھیک اے۔ اچھا، فلش اپ کر کے تے فلش تاں ساری زندگی تسی اوتھے رہو گے۔ ہاں۔ دعاواں دیو گے مینوں مست بن کے۔ تے پانی اتوں کنا کو ڈولنا جیہڑا نکل جانا؟ ایتھے دا تے اوتھے دا واش روماں دا بڑا فرق آ، مینوں سمجھ نہیں۔ اچھا، کسے فلش the number ہے تہاڈے کول؟ آؤ، میں تہانوں اوتھے جا کے دسدا۔ آؤ جی۔ نہیں جان، نہیں جان۔ لا کے رکھنی۔ میں جا رہی ہاں، میں تھک گئی ہاں، میں چلی ہاں، میں چلی ہاں۔ چل فیر میں وی ہن بندہ بندا ہاں۔ السلام علیکم۔ ادھر ابو، ہور سب کہنا؟ سوہنیا، گل ایہہ ہیگی آ۔ جی ہاں۔ دوائی کھادی آ تے منٹ 10 چاہیدے آ۔ آ جا۔ او کھلو جا، تیرے وچ رہ گیا وا۔ سوہنیا، 10 منٹ چاہیدے آ۔ دوائی توں کھا لئی آ؟ ہاں۔ اوہ تے اتے لاؤن والی سی۔ اتے ہی لائی آ، اتے ہی لائی آ۔ ہن اتے تھکی جائیں ٹائم سر۔ آ جا ذرا، یار 300 لے ادھر آ۔ نہیں۔ 400۔ ویکھ لو، نہیں ہن۔ 500۔ نہیں۔ نال اک لیمن سوڈا۔ اوہ جیہڑا تھلے بنا ہوندا اے۔ ہاں، 600۔ گھٹ توں گھٹ 1000۔ کنے؟ 1000 روپیہ۔ ادھر آ، مینوں 100 دے۔ پتہ تیرا 100 روپیہ وی بہتا وا۔ اچھا، کیوں؟ تیرا اتلا منہ ایڈا کھلا وا۔ اچھا۔ تے اللہ معافی دیوے تیرے۔ میں آؤنا ذرا۔ ہائے، میری اولاد رہ گئی۔ ایتھے ہی اے، کتے نہیں گئی۔